اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں اختر سمیر رجوکا تے سارے بھراواں، سجناں تے بیلیاں نوں جی آیاں نوں آکھدا۔ ناظرین، میں جتھے ہن اس وقت موجود ہاں، ایہہ بھوانہ شہر دے وچ امام بارگاہ شاہ خراسان نال اک دکان ہے، جتھے اس وقت میں موجود ہاں۔ تے اعجاز احمد، جنہاں دے کہ پنج بچے ہن، خیری مہری کم کردے ہن، اوہ محنت مزدوری کر کے بچیاں نوں پالدے پئے ہن، انہاں دی تعلیم حاصل کرن دے یا انہاں نوں وڈے مقام تے پہنچاون واسطے بڑے خواب ویہندے پئے ہن۔ لیکن ہویا کی ہے، بھائی اعجاز احمد نوں شوگر ہوئی تے شوگر نال انہاں دی لت کٹی گئی۔ جدوں لت کٹی گئی، فیر انہاں ایہہ دکان بنا لئی تے دکان دے وچ ہی کم کردے نیں۔ اج تسی ویہندے پئے ہو بھئی محنت مزدوری کر کے بندہ کتنا کُ کما سکدا ہے یا اپنے بچیاں نوں پال سکدا ہے۔ انہاں دا آکھنا ہے بھئی اسی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر چنیوٹ ہسپتال وچ گئے ہاں، بڑی دفعہ گئے ہاں، لیکن ہویا کی ہے بھئی دھکے کھا کے اسی واپس آ گئے ہاں، ساڈی اوتھے کوئی سندا ہی نہیں۔ اگر میری ویڈیو نوں کوئی اعلیٰ اتھارٹی ویہندی پئی ہے، این جی اوز ویہندیاں پئیاں یا مخیر حضرات ویہندے پئے ہن، ڈی سی چنیوٹ ویہندے پئے ہن یا ادروائز ہور کوئی ویہندے پئے نوں، تے اعجاز احمد دی جیہڑی ہے مصنوعی لت ہے، ایہہ لوائی جاوے تاکہ ایہہ اپنے بچیاں دا روزگار کما سکے۔ تے میرے نال اعجاز احمد موجود ہے، انہاں توں پچھدے آں بھئی تہاڈے نال کی ہویا۔ جی، السلام علیکم۔ بھائی، تن چار دفعہ گئے ہاں چنیوٹ، لیکن نہ سفارش آئی، نہ کوئی تعلق اجیہا آئی جس نال میں اندر داخل ہو سکاں۔ اک دفعہ لکھیا وی گیا سی کاپی تے، لیکن اس توں بعد انہاں نے کہیا تہانوں نمبر تے رنگ کراں گے، مڑ کے کوئی رابطہ ہی نہیں ہویا جی۔ تن واری گیا، لیکن اندر وڑن دا اتفاق اک واری ہی ہویا ہے۔ اگے ڈاکٹر تک تے جان ہی نہیں دتا، انہاں نے کاپی تے لکھ لیا، نمبر وی لے لیا۔ انہاں نے کہیا، بھائی چلے جاؤ تسی، تہانوں نمبر تے اسی رابطہ کراں گے تے تسی آ جانا۔ مڑ کے وڑن ہی نہیں دیندے اندر جی۔ بھائی جان، پنج بچے ہن، تن بچیاں، دو بچے ہن۔ کاروبار میرا جلد دا ہی ہے جی۔ ہاں، بس ہن لت کٹین توں بعد دوویں بچے نوویں چوں، 10ویں چوں ہٹا کے انہاں نوں کم تے لا دتا ہے۔ اگے وی 300 روپیہ، اک اجے سکھلائی والا ہے، اک 300 روپے لے رہیا۔ کچھ میں کمانا، کچھ اوہ، بس گھر دا نظام اللہ چلائی جاندا ہے تھوڑا بہت۔ ایہہ تسی دسدے نیں پئے بھئی 26 the time دتا۔ ایہہ تے مظفر، مینوں اک دوست ملیا، اس آکھیا بھائی مظفر گڑھ چلا جا، اوتھے فری لگدیاں نیں۔ اودھر وی گیا، بڑی مشکل، ڈھیر سارا سفر ہے بھوانے توں مظفر گڑھ دا۔ انہاں نے مینوں ڈیٹ دے دتی ہے 28 جنوری 2026۔ اوتھے وی گل کوئی نہیں بنی جی۔ مہربانی جی، اگر کوئی کسے بندے نال نا جی اچھا کرو گے تے اللہ پاک ہی تہاڈے نال اچھا کرے گا۔ کوئی اگر ادارہ ویکھ رہیا یا کوئی ڈاکٹر صاحبان یا کوئی مہربانی ہو سکے تے چلو میں وی چل پھر سکدا جی۔ جیویں کہ تساں بھائی اعجاز دیاں گلاں سنیاں بھئی میرے پنج بچے نوں، میں بڑے خواب ویکھے ہوئے ہن، بڑی تعلیم حاصل کرسے نوں، لیکن ایہہ تعلیم دے خواب ادوں ادھورے ہو گئے۔ شوگر تے لت میری کٹی گئی۔ ہن کیویں آہندے نیں بھئی کر بھلا تے ہو بھلا، جے بھلا کرسو تے تہاتھے وی بھلا ہوسی۔ ایہہ بھائی اعجاز دا آکھنا ہے کہ جیہڑے این جی او والے یا جو مینوں ویکھ رہے نوں، میرے حال تے رحم کرن تے میری مصنوعی لت لوائی جاوے۔ کیمرہ مین ایم اے انصاری دے نال اختر سمیر رجوکا، بھوانہ۔